بدے اندر نہ ہوئی آپ فرماندے نے نال کسنگی سنگے نہ کری سوچو کہ شاہ جی کو سنگی کون ہے مخابلیا جڑا حضور دیال دا گستاخ ہے او کو سنگی ہے جڑا میرے نبی دے اصحاب دا گستاخ ہے او کو سنگی ہے جڑا بندہ دین تو دور ہے او کو سنگیے شاہ جی مڑ سنگ کیڑا بناویے مخا اللہ دا قرآن سنا دینا میرا اللہ فرماندا ہے انعم اللہ علیہم من النبی والشهداء والصالحين وحسن أولئك رفيقا سنگ بنانے نبیاں نال بنا سنگ بنانی صدیقاں نال بنا سنگ بنانی شہیداں نال بنا سنگ بنانی نیکاں نال بنا سلطان باہو فرماندے نے نال کو سنگی سنگ
انہاں گلاں تے عمل کرے جڑیاں دسیاں اور جڑا جمعۃ المبارک والا سلسلہ ہے